बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व आले मुहम्मद। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व आले मुहम्मद। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व आले मुहम्मद। अल्लाह दी पूरी कायनात जी जिथां जिथां भी अल्लाह दी प्यारी मखलूक वसदी पई है। सरकारे ख़त्मी मरतबत हजूर हज़रत आका हज़रत मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम दी प्यारी उम्मत जिथां जिथां वसदी है। सरकारे मौला अली अलैहिस्सलाम दे नौकर जिथां जिथां वसदन। अदादारान इमाम हुसैन अलैहिस्सलाम, मुहिबान हैदर करार, मवालियान हैदर करार, मुहिबान हैदर करार, अज़ादार, हुबदार, मातमी, नवा खान, जंजीर जन, जाकिर, सोजी, शागिर्द, ड्राइवर, उलमाए हक्का, मर्द मस्तूरात, बच्चियां बच्चे, अल्लाह दी पूरी कायनात जिथां जिथां वसदे पैन तमाम नू सरकारे शाहजादाए हजरत बाबुल हवाइज सरकारे अली असगर अलैहिस्सलाम दे ज़हूर दी मुबारकबाद पेश करे ना। पूरी दुनिया को असा सारियां दी तरफों बाबुल हवाइज शाहजादा अली असगर अलैहिस्सलाम दे ज़हूर दी बहुत ढेर ढेर मुबारकबाद पेश करें दे पे हैं। इस शहनशाह दे ज़हूर दा सदका, इस बाबुल हवाइज दा सदका, मौला हजरत इमाम हुसैन अलैहिस्सलाम दे इस अली असगर दा सदका, मालिक जेड़े जेड़े लोग औलादे नरीना वास्ते सिकदन, इन शाहजादे दे झूले दा सदका, इन शाहजादे दे करम दा सदका, इन शाहजादे दे ज़हूर दा सदका, मालिक जिथां जिथां जो जो भी औलादे नरीना वास्ते सिकदन, मालिक उन्होंने हयाती आले पुत्र अता फरमा। मालिक उन्हें तमाम नु हयाती आले पुत्र अता फरमा। इलाही अमीन। मालिक जो जो सिकदन जिथां जिथां सिकदन जेड़े जेड़े सिकदन औलादे नरीना वास्ते, मालिक शाहजादा अली असगर अलैहिस्सलाम दे ज़हूर दा सदका, शाहजादा हजरत अली असगर अलैहिस्सलाम दे ज़हूर दा सदका उन्हें तमाम नु हयाती आले पुत्र अता फरमा। इस शहनशाह बादशाह दे ज़हूर दा सदका, मालिक जेड़े जेड़े लोग बीमार हैं उन्होंने शिफाए कुल्ली सेहत कामला आजला अता फरमा। इलाही अमीन। मालिक जो बेरोजगार हैं उन्होंने रिज़्क़ हलाल अता फरमा। इलाही अमीन। मालिक जो बीमार हैं उन्होंने शिफाए कुल्ली सेहत कामला आजला अता फरमा। मालिक जो जो हजो ज़ियारात दा शौक रखते हैं उन्होंने अपने करम दा सदका शहनशाह मौला हजरत इमाम हुसैन अलैहिस्सलाम दी बारगाह दे विच, सरकार दी जागीर दे विच, सरकार दी नगरी दे विच, सरकार दी बारगाह दे विच, सरकार दे हजूर सजदाए इश्क सजदाए हकीकत अदा करन दी जुरत और ताकत अता फरमा। और उन्हें सारे नु सरकार दी जवारी नसीब फरमा। ईरान, इराक, शाम दी ज़ियारत और जवारी नसीब फरमा। 14 मासूमीन अलैहिस्सलाम दी ज़ियारत नसीब फरमा। इलाही अमीन। मालिक जो जो लोग मेरे जिम्मे दुआई लाइया ने, जेड़े जेड़े लोगों दियां मेरे जिम्मे दुआइयां ने, तमाम दियां तमाम दुआवां कबूलो मंजूर फरमा। मालिक असा सारियां दे दिल दियां जो जो नेक दुआइयां ने सारियां पूरियां फरमा। तेरी जात नू करीम समझ के पिंदे शाहजादे दे ज़हूर दा सदका सारियां सारियां दियां नेक दुआई पूरियां फरमा। जिन्हां जिन्हां वास्ते दुआई मंगदे पे उन्हां सारियां दियां नेक दुआई पूरियां फरमा। चलन बुढ़ापे का हो जाता खत्म दुनिया से, चलन बुढ़ापे का हो जाता खत्म दुनिया से, उसे जरा सा भी गर ये गुमान हो जाता, फिदा न होती कभी जुलेखा यूसुफ पर, अगर हुसैन का असगर जवान हो जाता।
مولا شہزادے دے ظہور دا صدقہ تمام تر دعائیں قبول و منظور فرما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین۔ میں پیاس پہ حاکم تھا تبھی ہنس کر بولا، میں پیاس پہ حاکم تھا تبھی ہنس کر بولا، توحید کی مہکار میرے جھولے سے ملے گی، توحید کی مہکار میرے جھولے سے ملے گی، وہ قائم وہ قائم وہ قائم وہ کبھی حجت جو کرے گا، اس مہدی کو بھی تلوار میرے جھولے سے ملے گی، چلن بڑھاپے کا ہو جاتا ختم دنیا سے، اسے ذرا سا بھی گر یہ گمان ہو جاتا، فدا نہ ہوتی کبھی زلیخا یوسف پر، اگر حسین کا اصغر جوان ہو جاتا۔ مولا شہزادے دے ظہور دا صدقہ تمام تر دعائیں قبول و منظور فرما۔ جڑے جڑے لوگ میرے ذمے دعائیں لیندے پن انہاں ساریاں دیاں دعائیں ساڈیاں ساریاں دعاواں قبول و منظور فرما۔ مالک تمام تر دعائیں شہزادے دے ظہور دا صدقہ قبول و منظور فرما۔ مزا کے تیرے ستم گر اڑا کے آیا ہے، مزا کے تیرے ستم گر اڑا کے آیا ہے، ضعیف باپ کی ہمت بڑھا کے آیا ہے، ضعیف باپ کی ہمت بڑھا کے آیا ہے، نظر اتار دو نظر اتار دو اصغر کی دوڑ کر یوسف، یہ موت کو بھی زلیخا بنا کے آیا ہے۔ مالک اس شہنشاہ دے ظہور دا صدقہ، اس شہنشاہ دے کرم دا صدقہ، ایندے بابے دی کریمی دا صدقہ، ایندے ڈاڈے دی لجپالی دا صدقہ کرم فرما، تمام تر دعاواں قبول و منظور فرما۔ سادات دے ویڑے وسن، سادات دے منن والاں دی خیر ہوے، سادات دے دشمن برباد ہوون۔ مالک دعائے اساں وارث دے ہوندے ہوئے بے وارث ہیں، سارے وارث دا ظہور فرما، ہادی مادی دا ظہور فرما، حجت القائم دا ظہور فرما۔ الہی آمین، اللہم آمین ثم آمین، اللہم صلی علی محمد وآل محمد۔ زوار اجاز علی بھن بھرو کہہ رہے ہیں سلام یا علی مدد، سائیں میرے لیے دعا کرنا۔ زوار اجاز علی، زوار اجاز علی، مالک
پیر مولا علی شاہ مدد مالک تاری زندگی کرے تاری خیر ہوئے تمام تاریاں دعائیں مالک اپنے کرم دا صدقہ پوریاں فرماوے الہی آمین اللہم آمین ثم آمین رانا ظہیر عباس کہہ رہے ہیں مولا آپ کو سلامت رکھے الہی آمین اللہم آمین ظہیر صاحب مالک تانوں بھی ہمیشہ زندہ ہو سلامت رکھے اپنے کرم دے صدقے اپنے کرم وچ رکھے رانا ظہیر عباس کہہ رہے ہیں آپ کو بھی مبارک ہو خیر مبارک خیر مبارک خیر مبارک تانوں سارے نوں مبارک رانا ظہیر صاحب بے بہا تانوں مبارک ہون تمیر حسین راہو کہہ رہے ہیں سلام یا علی مدد تنویر حسین تمیر حسین تمیر حسین تعمیر حسین مالک تاری زندگی دراز کرے تاری خیر ہوئے مالک تانوں ہمیشہ اپنے کرم وچ رکھے عبد الرحمن جمی کہہ رہے ہیں یا علی مدد عبد الرحمن جمی صاحب مالک تاری زندگی کرے پیر مولا علی مدد خیر وچ رہو سدا خیر وچ رہو ہمیشہ خیر ہوئے سید سمی کہہ رہے ہیں میرے لیے اولاد کی دعا کر دیں سید سمی صاحب مالک تانوں ان شہزادے دے ظہور دا صدقہ حیاتی والا بچڑا عطا فرماوے اپنے کرم دا صدقہ شہباز علی کہہ رہے ہیں یا علی مدد شہباز علی پیر مولا علی علیہ السلام مدد خیر اجاز تاری خان کہہ رہے ہیں میری والدہ کے لیے دعا کر دیں علی اجاز خان تاری والدہ واسطے دعا کردے پے ہیں مالک انہوں نے صحت کاملہ عطا فرماوے انہوں دا سایہ تواڈے سر تے قائم و دائم رہے طیب رضا جعفری کہہ رہے ہیں یا علی مدد طیب رضا جعفری صاحب پیر مولا علی علیہ السلام مدد سدا جیو ہمیشہ جیو خیر وچ رہو سائیاں دے کرم دا صدقہ سائیاں دے کرم وچ رہو سدا خوش رہو سدا خوش رہو کیس علی کہہ رہے ہیں یا علی علیہ السلام مدد کیس علی پیر مولا علی علیہ السلام مدد علی رضا کہہ رہے ہیں میرے لیے بھی دعا کریں علی رضا مالک تورے تے کرم فرماوے مالک توریاں تمام تر نیک دعائیں پوریاں فرماوے وقار حسن کہہ رہے ہیں میرے لیے دعا کریں وقار حسین واسطے دعا کر دے پہ مالک انہوں دے تمام نیک دعائیں پوریاں فرما شہزادہ علی اصغر علیہ السلام دے ظہور دا صدقہ مالک کی تمام تر دعاواں قبول و منظور فرما کرم فرما کرم فرما کرم فرما اپنے کرم دا صدقہ صدام علی کہہ رہے ہیں یا علی مدد صدام علی پیر مولا علی علیہ السلام مدد توری خیر ہوئے ہمیشہ خیر وچ رہو سدا خیر وچ رہو علی عبد جعفری کہہ رہے ہیں سلام یا علی مدد علی عبد جعفری صاحب پیر مولا علی علیہ السلام مدد اجاز خان کہہ رہے ہیں ہمارے لیے بھی دعا کریں اولاد کے لیے اجاز خان مالک تانوں اولاد نرینہ عطا فرماوے باب الحوائج شہزادہ حضرت علی اصغر علیہ السلام دے ظہور دا صدقہ مالک تانوں اولاد نرینہ عطا فرماوے باقی بھی جڑے جڑے سکھ دن مالک سارے نو حیاتی والے پتر عطا فرماوے محمد اقبال حسین کہہ رہے ہیں میرے بابا کے لیے دعا کریں محمد اقبال دعا کرویں پین انہوں دے والد واسطے انہوں دے بابے واسطے مالک کے جو جو دعا منگویں پین وہ ساریاں دعاواں قبول و منظور فرما اپنے کرم دا صدقہ ذاکر اون عامر ربانی کہہ رہے ہیں یا علی مدد سائیں مولا کی آمد مبارک آپ کو ذاکر اون عامر ربانی ذاکر اون عامر ربانی صاحب مالک توری زندگی کرے توری خیر ہوئے سدا خیر وچ رہو ہمیشہ خیر وچ رہو پیر مولا علی علیہ السلام مدد خیر مبارک تانوں بے بہا مبارکاں انصر حسین کہہ رہے ہیں السلام علیکم یا علی مدد انصر حسین علیہ السلام آمین پیر مولا علی علیہ السلام مدد ہمیشہ جیو سدا جیو خیر بنے سردار محسن کہہ رہے ہیں میرے لیے وقت کی بحالی کی دعا کریں سردار محسن واسطے دعا کرتے ہیں مالک انہوں نے بے بہا بخت عطا فرما بے بہا بخت عطا فرما اپنے کرم دا صدقہ طاہر حیدری کہہ رہے ہیں بہت بہت مبارک جناب طاہر حیدری صاحب خیر مبارک تانوں مبارک بے بہا مبارک بے پناہ مبارک سینکڑے ہزاراں لکھاں کروڑاں ارباں خرباں ضربے ارباں خرباں مبارکاں بے بہا مبارکاں بے پناہ مبارکاں اجاز خان کہہ رہے ہیں آپ کو بہت بہت مبارک ہو اجاز خان تانوں بھی مبارک ہوئے خیر مبارک تانوں بے بہا مبارکاں ہون مجاہد عباس کہہ رہے ہیں یا علی مدد جشن مبارک مجاہد حسین پیر مولا علی علیہ السلام مدد تانوں بے بہا مبارکاں بابر علی کہہ رہے ہیں بسم اللہ یا علی مدد بابر علی جی پیر مولا علی علیہ السلام مدد کروڑاں بسم اللہ دانش علی درویش کہہ رہے ہیں سلام دانش علی درویش صاحب پیر مولا علی علیہ السلام مدد مالک تانوں ہمیشہ اپنے کرم چ رکھے ہمیشہ خیر ہوئے سدا خیر ہوئے محمد آصف مہروی کہہ رہے ہیں یا علی مدد محمد آصف میروی صاحب
پیر مولا علی علیہ السلام مدد سدا خیر چ رہو ہمیشہ خیر چ رہو ہمیشہ خیر خیر ہوئے خیر ہوئے خیر ہوئے حسنین رضا کہہ رہے ہیں یا علی مدد عطا صاحب میرے لیے بیٹے کی دعا کریں. حسنین رضا صاحب پیر مولا علی علیہ السلام مدد مالک اس شہزادے دے ظہور دا صدقہ تانوں حیاتی والا بیٹا عطا فرماوے. علی ظفر شنبانی کہہ رہے ہیں یا علی مدد علی ظفر شنبانی. کندانی پیر مولا علی علیہ السلام مدد خیر ہوئے سدا خیر ہونے ہمیشہ خیر ہونے. اسد رضا کہہ رہے ہیں فیاض حسین کے لیے اولاد کی دعا کر دیں. فیاض حسین واسطے دعا کر دے پہ مالک انہوں نے حیاتی والا بچڑا عطا فرما اپنے کرم دا صدقہ. ملک عظمت عباس کہہ رہے ہیں یا علی علیہ السلام مدد جشن مبارک. ملک عظمت عباس. عظمت عباس صاحب پیر مولا علی علیہ السلام مدد خیر مبارک خیر مبارک تانوں بھی بے بہا مبارکاں. مجاہد عباس کہہ رہے ہیں یا علی مدد. مجاہد عباس پیر مولا علی علیہ السلام مدد اے مومنو مبارک ہو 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 لکھاں تے کروڑاں مومنو مبارک ہو. آج جس شہنشاہ کا مومنو مبارک ہو آج جس شہنشاہ کا جشن ہم مناتے ہیں اس کا نام اصغر ہے مومنو مبارک ہو مومنو مبارک ہو. جو جو چاہیے منگ لو جو جو ہستین پوریاں ہوئے شین بہت وڈا لجپالے بہت وڈا سخی ہے اندے جھولے دے صدقے تواڈیاں ساڈیاں ساریاں دیاں دعائیں قبول و منظور ہون مومنو مبارک ہو. آج جس شہنشاہ کا جشن ہم مناتے ہیں اس کا نام اصغر ہے مومنو مبارک ہو. شبیر کو کتنا ہے بھروسہ میرے اوپر شبیر کو کتنا ہے بھروسہ میرے اوپر فہرست شہادت میں میرا نام لکھا ہے حیدر کا ہوں پوتا علی نام ہے میرا اصغر تو مجھے پیار سے صغرا نے کہا ہے مومنو مبارک ہو. آج جس شہنشاہ کا جشن ہم مناتے ہیں اس کا نام اصغر ہے مومنو مبارک ہو مومنو مبارک ہو. شہباز علی کہہ رہے ہیں سعودی عرب سے لائیو دیکھ رہا ہوں دعا کر دیں. شہباز حضرت صاحب شہباز علی سعودیہ چ دے پے ہو مالک تہاڈیاں زندگیاں دراز کرے مالک تہاڈی خیر کرے مالک تہاڈیاں تمام نیک دعائیں پوریاں کرے اور مالک اپنے کرم دا صدقہ اپنی حفظ و امان وچ رکھے. غلام حبیب نور پور تھل سے کہہ رہے ہیں جی بسم اللہ یا علی غلام حبیب نور پور تھل غلام حبیب تیری زندگی ہوئے تیری حیاتی ہوئے مالک تیری زندگی کرے تیری خیر ہوئے تیرے بچیاں دی خیر ہوئے خاندان دی خیر ہوئے دوستاں احباباں دی خیر ہوئے. بے بہا دعا کر دے پہ تو سارے واسطے مالک تو ہمیشہ اپنے کرم چ رکھے سدا خیر چ رہو ہمیشہ خیر چ رہو. الہی آمین اللہم آمین ثم آمین. اجاز خان کہہ رہے ہیں میرے بیٹے کے لیے دعا کر دیں.
اجاز خان مالک تورے بیٹے دی زندگی دراز کرے، جو جو تورے دل دیاں نیک دعائیں ہیں مالک کو پوریاں فرماوے، شہزادے دے ظہور دا صدقہ الہی آمین اللہم آمین ثم آمین۔ بابر علی کہہ رہے ہیں میرے لیے دعا کر دیں۔ بابر علی مالک تانوں بے بہا رنگ لاوے، بے بہا عزت دے نام دے طاقت دے بے پناہ رنگ لاوے، بے پناہ رنگ لاوے، بے بہا رنگ لاوے، الہی آمین اللہم آمین ثم آمین۔ صفدر کھوسو کہہ رہے ہیں یا علی مدد۔ صفدر کھوسا صاحب پیر مولا علی علیہ السلام مدد خیر انہیں۔ عمرانی اوان کہہ رہے ہیں یا علی مدد۔ عمرانی امان صاحب پیر مولا علی علیہ السلام مدد۔ غلام رضا پٹھان کہہ رہے ہیں مولا آپ کو سلامت رکھے۔ غلام رضا پٹھان صاحب مالک تو بھی سلامت رکھے، مالک تو خیرہ کرے، مالک تو نظر بد تو محفوظ رکھے، حادثہ تو محفوظ رکھے، دکھاں تکلیفت محفوظ رکھے، دشمن دا وار خطا ہوئے، الہی آمین اللہم آمین ثم آمین۔ محمد آصف مہروی کہہ رہے ہیں دعا کر دیں۔ محمد آصف میری صاحب مالک تو تمام تر نیک دعائیں پوریاں فرماوے، مالک تو تے کرم فرماوے، مالک تمام نیک ارادے پورے فرماوے۔ عنایت اللہ ابرو کہہ رہے ہیں میرے لیے دعا کرو۔ عنایت اللہ ابرو صاحب مالک توری زندگی کرے، توری خیر ہوئے، توری تمام تر نیک دعائیں میرا مالک پوریاں فرماوے۔ کمرو سرائی کہہ رہے ہیں سلام یا علی مدد سائیں۔ کمرو سرائی صاحب علیہ السلام آمین پیر مولا علی علیہ السلام مدد۔ اسد عباس کہہ رہے ہیں یا علی مدد دعا کر دیں۔ اسد آباد پیر مولا علی علیہ السلام مدد، مالک توری خیر کرے، زندگی ہوئے سدا خیر اچ رہو۔ غلام علی خان کہہ رہے ہیں یا علی مدد۔ غلام علی خان پیر مولا علی علیہ السلام مدد۔ مار مدثر کہہ رہا ہے آپ کہاں سے ہیں؟ مار مدثر صاحب سناما شہر ہے، پہلے ضلع مظفر گڑھ ہے، ہوں ضلع کوٹدو ہے۔ ناصر جعفری کہہ رہے ہیں میرے لیے بھی دعا کر دیں۔ ناصر جعفر صاحب مالک آپ تھوڑی زندگی کرے، مالک تھوڑی تمام نیک دعائیں پوریاں کرے، قبول و منظور فرماوے، تمام حسرتاں پوریاں کرے اور مالک اپنے کرم وچ رکھے، الہی آمین اللہم آمین ثم آمین۔ سید عدنان کہہ رہے ہیں یا علی علیہ السلام مدد۔ سید عدنان مالک تری خیر کرے، پیر مولا علی علیہ السلام مدد۔ محمد عمران کہہ رہے ہیں میری امی کے لیے دعا کر دیں۔ محمد عمران صاحب مالک توری والدہ نو خیر و خیریت نہ رکھے، توڑے تو انہاں دا سایہ قائم و دائم رکھے، مالک انہاں تے کرم فرماوے اور مالک انہاں دی خیر کرے، توڑی بھی خیر ہوئے۔ وسیم سجاد جعفری کہہ رہے ہیں التماس دعا اولاد کے لیے۔ وسیم سجاد جعفری سجاد جعفری صاحب مالک تو حیاتی والا پتر عطا فرماوے، مالک زندگی والا بے عیب پتر عطا فرماوے، اپنے کرم دا صدقہ بے بہا دعائیں پہ کرنے شہزادے دے ظہور دا صدقہ مالک تو حیاتی والا پتر عطا فرماوے۔ کامران خان نیازی کہہ رہے ہیں اللہ پاک آپ سب کو ہمیشہ خوش رکھے۔ الہی آمین اللہم آمین ثم آمین۔ سپتین کامران نیازی صاحب تاری بڑی مہربانی، بہت شکریہ، بہت مہربانی، بہت شکریہ، تو سارے واسطے دعائیں کر دے پے، سارے واسطے دعائیں کر دے پے، سدا جیندے رہو، خوش رہو، فسدے رہو، خیر چ رہو، سائیاں دے کرم دا صدقہ۔ سپتین شاہ کہہ رہے ہیں میرے لیے بھی دعا کر دیں۔ سپتین شاہ صاحب تھوڑے واسطے بے بہا دعائیں ہیں، تھوڑے سادات دے ویڑے وسن، تھوڑے سادات دے ویڑے وسن، سادات دے ویڑے وسن، تھوڑی ہمیشہ خیر ہوئے، سدا خیر چ رہو، خیر ہوئے، الہی آمین اللہم آمین ثم آمین۔ الحسینی عزاداری کہہ رہے ہیں ہمارے لیے بھی دعا کریں۔ الحسینی عزاداری آلیو مالک توری زندگیاں کرے، مالک توری خیر کرے، مالک توری ڈیوٹیاں قبول و منظور فرماوے اور مالک ہمیشہ اپنے کرم دا صدقہ اپنے کرم وچ رکھے۔ ذاکر مظہر عباس کہہ رہے ہیں سلام یا علی مدد بہت مبارک ہو قبلہ۔ ذاکر مظہر عباس علیہ السلام پیر مولا علی علیہ السلام مدد، خیر مبارک تانوں ہور بے بہا مبارکہ۔ ذاکر زوار کیسر عباس کہہ رہے ہیں استاد جی یا علی مدد۔ ذاکر زوار کیسر عباس جی پیر مولا علی علیہ السلام مدد، ہمیشہ خیر چ رہو، سدا خیر چ رہو، خیر ہوئے۔ اسد عباس کہہ رہے ہیں یا علی مدد ذاکر صاحب۔ اسد آباد جناب پیر مولا علی علیہ السلام مدد، خیر مبارک، تانوں مبارکاں، بے بہا مبارکاں، مالک توری سارے دی خیر کرے، بسم اللہ۔ انتظار حسین کہہ رہے ہیں میری والدہ کے لیے دعا کریں جنت میں جگہ دیں۔ انتظار حسین مالک توری والدہ نو جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے، مالک انہاں دی قبر نو روشن تے منور فرماوے، مالک اپنے کرم دا صدقہ
ਉਹਨਾਂ ਨੂੰ ਜਵਾਰੇ ਰਹਿਮਤ ਚ ਜਗ੍ਹਾ عطا ਫਰਮਾਵੇ حسن رضا کہہ رہے ہیں تحفہ یا علی مدد حسن رضا صاحب پیر مولا علی علیہ السلام مدد ہر گھڑی ہر پل خیر ہمیشہ خیر غلام علی خان کہہ رہے ہیں یا علی مدد غلام علی خان پیر مولا علی علیہ السلام مدد ہر گھڑی ہر پلک خیر منے انشاءاللہ خیر منے علی عباس کہہ رہے ہیں مولا علی علیہ السلام مدد علی عباس صاحب پیر مولا علی علیہ السلام مدد خیر تھوڑی سارے دی خیر ہوئے ظفر عباس کہہ رہے ہیں مانا ہمدانی والوں کی طرف سے یا علی مدد ظفر عباس صاحب پورے مانا ہمدانی آلیاں نو میری طرفوں یا علی مدد تاری طرفوں میں پیادہ پیر مولا علی علیہ السلام مدد میری طرفوں تو سارے سنگتیاں ساتھیاں نو یا علی مدد سارے نو سرکار دے ظہور دیاں بے بہا مبارکاں بے پناہ مبارکاں اے شہنشاہ دے ظہور دا صدقہ تواڈے ساڈے ساریاں دے ویڑے بسن اے مومنو مبارک ہو مومنو مبارک ہو آج جس شہنشاہ کا جشن ہم مناتے ہیں اس کا نام اصغر ہے مومنو مبارک ہو خون بلند ہو جاتا پانی بند ہو جاتا خون بلند ہو جاتا پانی بند ہو جاتا گر زمین پر گرتا پھر اناج کب اگتا وہ جو آسماں والے اور یہ جہاں والے وہ جو آسماں والے اور یہ جہاں والے جس کا رزق کھاتے ہیں اس کا نام اصغر ہے مومنو مبارک ہو آج جس شہنشاہ کا جشن ہم مناتے ہیں اس کا نام اصغر ہے مومنو مبارک ہو فرحان حیدر کھرل کہہ رہے ہیں مبارکباد سائیں فرحان حیدر کھرل صاحب خیر مبارک تو مبارکاں بے بہا مبارکاں لکھاں تے کروڑاں مبارکاں ابو ذر رضوی کہہ رہے ہیں سلام یا علی مدد جناب کو مبارک ابو ذر رضوی صاحب پیر مولا علی علیہ السلام مدد بہت مہربانی بہت شکریہ ہمیشہ خیر چ رہو سدا خیر چ رہو سید وسیع حیدر شاہ کہہ رہے ہیں السلام علیکم یا علی مدد سید وسیم حیدر صاحب پیر مولا علی علیہ السلام مدد ندیم حیدر ہاشمی کہہ رہے ہیں تسی جیو ندیم حیدر ہاشمی صاحب تاری زندگی ہوئے تاری خیر ہوئے سدا خیر چ رہو ہمیشہ خیر چ رہو بیڑا بسے تارا مالک دے کرم دا صدقہ خیر چ رہو ہر ایک دی خیر ہوئے فرحان حیدر کھرل کہہ رہے ہیں سلام فرحان حیدر کھرل صاحب تو کو بھی سلام تھی وے سارا مظہر خان کہہ رہے ہیں آپ کو مبارک ہو مظہر خان خیر مبارک تانوں بے بہا مبارک ہوئے اجاز خان کہہ رہے ہیں یا علی مدد اجاز خان پیر مولا علی علیہ السلام مدد ہر گھڑی ہر پلک خیر ہوئے صدا خیر ہوئے علی سلیمان کہہ رہے ہیں مولا کے بہت اچھے ذاکر ہیں آپ علی سلطان سلیمان علی سلمان مالک توری زندگی کرے توری خیر ہوئے مالک ہمیشہ تانوں خیر چ رکھے بہت بڑی مہربانی بہت شکریہ میں تو چھوٹا جا سائیاں دا سنا کھانا اج سکھدا ودا بھائی سائیاں دی مدہ سرائی دے وچ کچھ آ جاوے بڑی مشکل جی منزل ہے بہت بڑی مشکل جی منزل ہے سرکار دی مدہ سرائی بہت بڑا مشکل جا سلسلہ ہے بس انہاں دا کرم رہے بس انہاں دا کرم رہے بندہ کچھ نہیں یہ اسی کا دین ہے جو کچھ بھی ہے یہ عطائے حسین ہے نوحہ خوان ناصر عباس کہہ رہے ہیں السلام علیکم یا علی مدد نوحہ خان ناصر عباس علیہ السلام آمین پیر مولا علی علیہ السلام مدد مالک تاری خیر کرے سدا خیر چ رہو ہمیشہ خیر چ رہو ہمیشہ خیر ہوئے شہزادے دے ظہور دا صدقہ مالک تواڈے ساڈے ساریاں دے نیک ارادے پورے فرماوے
مالک اپنے کرم چ رکھے ہمیشہ کرم ہوئے الہی آمین اللہم آمین ثم آمین ارسلان سجاد کہہ رہے ہیں ہمارے لیے دعا کریں. ارسلان سجاد ارسلان سجاد صاحب مالک تہاڈیاں تمام تر نیک دعائیں پوریاں فرماوے جو تہاڈیاں دل دیاں نیک دعائیں ہیں مولا شہزادے دے ظہور دا صدقہ وہ پوریاں فرماوے. قمر عباس کہہ رہے ہیں یا علی مدد. قمر عباس پیر مولا علی علیہ السلام مدد تہاڈا بیڑا وسے. اسد شرازی کہہ رہے ہیں یا علی علیہ السلام مدد. اسد شرازی صاحب پیر مولا علی علیہ السلام مدد تہاڈے ویڑے وسن سدا خیر چ رہو ہمیشہ خیر چ رہو خیر سدا خیر. رضوان عباس سامٹیاں کہہ رہے ہیں مولا علی علیہ السلام سلامت رکھے بخت ہون. رضوان حیدر سامٹیا صاحب جی مالک تاری زندگی کرے الہی آمین اللہم آمین ثم آمین. تساں میں حقیر واسطے فقیر واسطے دعا کردے پے ہو مالک توریاں تمام تر دعائیں پوریاں فرماوے. مالک تورے تے ہمیشہ اپنا کرم رکھے. مالک تو نظر بد تو محفوظ رکھے حادثہ تو محفوظ رکھے دکھوں تکلیفوں تو محفوظ رکھے دشمن دا وار خطا فرماوے. تانوں سانوں ساریاں نوں مالک اپنی حفظ و امان چ رکھے نظر بد تو محفوظ رکھے حادثہ تو محفوظ رکھے دکھوں تکلیفوں تو محفوظ رکھے دشمن دا وار خطا فرماوے. الہی آمین اللہم آمین ثم آمین. ظفر عباس کہہ رہے ہیں میرے صحت کے لیے دعا فرمائیں. ظفر عباس مالک تانوں صحت کاملہ عاجلہ عطا فرماوے مکمل طور تے مالک تانوں صحت یاب فرماوے. الہی آمین اللہم آمین ثم آمین. محمد عباس کہہ رہے ہیں یا علی مدد غلام حبیب. محمد عباس کہہ رہے ہیں پیر مولا علی علیہ السلام مدد غلام حبیب دی تروا دے پے ہو میں غلام حبیب کو آدھا پیا یا علی مدد. غلام حبیب تہاڈا کیا حال ہے ٹھیک ہو راضی ہو خوش ہو خیریت ہے ٹھیک ہو سدا خیر چ رہو ہمیشہ خیر چ رہو ہمیشہ خیر ہوئے سدا خیر ہوئے. قمر عباس کہہ رہے ہیں یا علی مدد. قمر عباس پیر مولا علی علیہ السلام مدد تہاڈے تے مولا دا کرم رہے تہاڈے ساریاں تے مولا دا کرم رہے. محمد طارق کہہ رہے ہیں میرے لیے بیٹے کی دعا کر دیں. محمد طارق واسطے دعا پہ کر دے مالک انہوں نے حیاتی اعلیٰ پتر عطا فرما اپنے کرم دا صدقہ کرم فرما کرم فرما کرم فرما. ذاکر غلام عباس نادر کہہ رہے ہیں عابد حسین ہے وہ اولاد کے لیے دعا کا کہہ رہے ہیں. عابد حسین کہہ رہے ہیں میرے لیے اولاد کی دعا کریں. عابد حسین دعا کروے مالک شہزادے دے ظہور دا صدقہ عابد حسین نو حیاتی اعلیٰ پتر عطا فرما حیاتی اعلیٰ پتر عطا فرما اپنے کرم دا صدقہ حیاتی اعلیٰ پتر عطا فرما. منتظر عباس حیدری کہہ رہے ہیں یا علی مدد. منتظر عباس حیدری کہہ رہے ہیں یا علی مدد. منتظر عباس حیدری صاحب پیر مولا علیہ السلام مدد تاری خیر ہوئے سدا خیر چ رہو ہمیشہ خیر چ رہو سدا خیر چ رہو. فیاض حسین کہہ رہے ہیں یا علی مدد. پیر مولا علی علیہ السلام مدد ہر گھڑی ہر پلک. عبید اللہ کہہ رہے ہیں یا علی مدد. عبید اللہ صاحب پیر مولا علی علیہ السلام مدد خیر ہمیشہ خیر. میر مشاہد بلوچ کہہ رہے ہیں دعا میں یاد سے. مشاہد ابو بلوچ صاحب مالک تاری خیر کرے سدا خیر چ رہو ہمیشہ خیر چ رہو خیر ہونے. الہی آمین صابر اللہم آمین. حسین کہہ رہے ہیں میرے لیے صحت کی دعا کر دیں. سید صابر حسین واسطے صابر حسین شاہ واسطے دعا منگتے پہ مالک انہوں نے مکمل طور تے صحت عطا فرما انہوں نے جو بھی تکلیف ہے مالک کو دور فرما انہوں نے مکمل شفا عطا فرما صحت یاب فرما. الہی آمین اللہم آمین ثم آمین. کرامت خان نیازی کہہ رہے ہیں یا علی مدد. کرامت خان نیازی صاحب پیر مولا علی علیہ السلام مدد خیر ہوئے تہاڈی سدا خیر ہوئے ہمیشہ خیر ہوئے. ثاقب علی کہہ رہے ہیں یا علی مدد. ثاقب علی صاحب پیر مولا علی علیہ السلام مدد. نواب فخر عباس کہہ رہے ہیں التماس دعا استاد محترم. نواب فخر عباس صاحب مالک تاری خیر کرے پیر مولا علی السلام مدد مالک تاری تمام تر نیک دعائیں پوریاں فرماوے. ملک فروخ اقبال بخور کہہ رہے ہیں میرے لیے دعا ملک کرنا. فخر اقبال بغور مالک تاری زندگی کرے تاری خیر ہوئے ہمیشہ خیر چ رہو. فدا حسین جکھر کہہ رہے ہیں یا علی مدد. فدا حسین جکھر صاحب پیر مولا علی السلام مدد مالک تاری زندگی کرے تاری خیر کرے خیر ہوئے ہمیشہ خیر ہوئے. جاوید اقبال کہہ رہے ہیں یا علی مدد. جاوید اقبال صاحب پیر مولا علی علیہ السلام مدد مالک تاری خیراں کرے سدا خیر چ رہو ہمیشہ خیر چ رہو خیر ہوئے ہمیشہ خیر ہوئے. تنویر بھٹی کہہ رہے ہیں سلام یا علی مدد. تنویر بھٹی صاحب پیر مولا علی علیہ السلام مدد علیہ السلام خیر ہونے انشاءاللہ خیر ہونے. احمد بن سکندر کہہ رہے ہیں یا علی مدد علیہ السلام. احمد بن سکندر
پیر مولا علی علیہ السلام مدد مالک تاری خیر کرے سدا خیر چ رہو ہمیشہ خیر چ رہو ملک حسنین کہہ رہے ہیں یا علی مدد ملک حسنین صاحب پیر مولا علی علیہ السلام مدد سدا خیر ہوئے ہمیشہ خیر ہوئے معین الحسن عسکری کہہ رہے ہیں یا علی مدد معین الحسن عسکری صاحب پیر مولا علی علیہ السلام مدد مالک تاری زندگیاں کرے تاری خیر ہوئے سدا خیر چ رہو ذاکر سید مدثر شاہ کہہ رہے ہیں یا علی مدد ذاکر سید مدثر شاہ شاہ صاحب پیر مولا علی علیہ السلام مدد پیر جی تاری خیر ہوئے ہمیشہ خیر چ رہو سدا خیر چ رہو تارے سادات دے ویڑے وسن الہی آمین اللہم آمین ثم آمین ملک زیگم کہہ رہے ہیں یا علی علیہ السلام مدد ملک زیگم پیر مولا علی علیہ السلام مدد مالک تاری خیر کرے سدا خیر چ رہو ہمیشہ خیر چ رہو نواب فخر عباس کہہ رہے ہیں میرے لیے دعا کر دیں نواب فخر عباس دعا ہے مالک تاری تمام نیک دعائیں پوریاں فرماوے مالک تاری تمام دل دے ارادے نیک ارادے پورے فرماوے کرم فرماوے تبش رضا کہہ رہے ہیں دعا میں یاد رکھو تبش رضا تبش رضا صاحب مالک تاری زندگی کرے تاری خیر ہوئے ہمیشہ خیر چ رہو سید اقبال کہہ رہے ہیں یا علی مدد جاوید اقبال صاحب پیر مولا علی علیہ السلام مدد خیر علی آلیاں دی خیر ہوئے مولا دے نوکراں غلاماں دی خیر ہوئے مولا دے عزاداراں دی خیر ہوئے مولا دے حبداراں دی خیر ہوئے مولا حضرت امام حسین علیہ السلام دے ماتمیاں دی خیر ہوئے زنجیر زناں دی خیر ہوئے ذاکراں سوزیاں شاگرداں ڈرائیوراں دی خیر ہوئے علماء حقہ دی خیر ہوئے مرد مستورات دی خیر ہوئے بچیاں دی خیر ہوئے مالک شہزادے دے ظہور دا صدقہ جو مومنہ دے بچے امتحان دیندے پہنے جے دے چکے انہوں نے تمام نو کامیابیاں عطا فرما مالک ہر ایک دیاں دھیاں دے نصیب مقدر چنگے بنا مالک ہر ایک دیاں دھیاں دے نصیب مقدر چنگے بنا الہی آمین وقت مالک میریاں بیٹیاں دے نصیب مقدر چنگے بنا انہوں نے کامیابیاں عطا فرما دعا منگدے پہ مالک جو لوگ ساڑے ذمہ دعائیں لیندے پہنے اپنے کرم دا صدقہ میں تا کسے لائق ہی نہیں ہاں کسے کم دا ہی نہیں ہاں بس ذکر دا سارا ہی ذکر دے صدقے سے اپنے کرم دا صدقہ ہے تمام تر دعاواں قبول و منظور فرما الہی آمین اللہم آمین ثم آمین کرم فرما میرا مالک کرم فرما میرا مالک کرم فرما میرا مالک کرم فرما سید حسن رضا بخاری کہہ رہے ہیں سلام یا علی مدد سید حسن رضا بخاری صاحب پیر مولا علی علیہ السلام مدد رضوان بشیر کہہ رہے ہیں ہمارے لیے بھی دعا کرنا رضوان بشیر صاحب دعا ہے مالک تارے تمام نیک ارادے پورے فرماوے مالک اپنے کرم دا صدقہ تو انہوں اپنے کرم وچ رکھے تو سارے ساریاں تے مالکاں دا کرم رہے سکی عباس خان کہہ رہے ہیں میرے لیے دعا کریں تقی عباس خان مالک تارے تمام نیک ارادے پورے فرماوے مالک تاری تمام دعاواں قبول و منظور فرماوے تبش رضا کہہ رہے ہیں دعا کر دیں تبش رضا مالک تارے تمام نیک ارادے پورے فرماوے مالک تاری تمام تر دعاواں قبول و منظور فرماوے سیٹھ ساجد کہہ رہے ہیں بسم اللہ آپ کی بھی خیر ہو سیٹھ ساجد صاحب بڑی مہربانی بہت شکریہ تو سارے واسطے دعا کر دے پے اور تھوڑے واسطے بھی بہا دعا کر دے پے ہیں مالک اپنے کرم دا صدقہ تھوڑے تمام تر نیک ارادے نیک دعاواں پوریاں فرماوے مالک اپنے کرم وچ رکھے سدا کرم وچ رہو عبد الغفار سرگانی کہہ رہے ہیں سلام یا علی مدد عبد الغفار سرگانی صاحب پیر مولا علی علیہ السلام مدد مالک تاری خیر کرے سدا خیر چ رہو ہمیشہ خیر چ رہو ملک اسماعیل کہہ رہے ہیں السلام علیکم ملک اسماعیل صاحب وعلیکم السلام مالک تاری خیر کرے سدا خیر چ رہو ہمیشہ خیر چ رہو قاسم رضا کہہ رہے ہیں دعا کریں میرے لیے قاسم رضا صاحب واسطے دعا کر دے پے ہیں مالک انہوں دی جو نیک دعا ہے وہ پوری فرما اپنے کرم دا صدقہ سید راشد عباس کہہ رہے ہیں سلام سید راشد عباس صاحب علیہ السلام مالک تاری زندگی کرے خیر چ رہو ہمیشہ خیر ہوگے ندیم احمد ملک کہہ رہے ہیں یا علی مدد ندیم احمد ملک صاحب پیر مولا علی علیہ السلام مدد تاری خیر ہوگے سدا خیر چ رہو دعا ہے میں حقیر فقیر دی جو لوگ میرے ذمہ دعائیں لیندے پین یا جو لوگ اے پروگرام دے دے پین مالک انہاں ساریاں دے نیک ارادے پورے فرما قمر امام کہہ رہے ہیں یا علی علیہ السلام مدد قمر امام صاحب پیر مولا علیہ السلام مدد مالک تاری زندگی کرے سدا خیر چ رہو ہمیشہ خیر ہوئے قبلہ سید
ਸ਼ਕੀਲ ਹੈਦਰ ਕਾਜ਼ਮੀ ਸਾਹਿਬ, ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਦੁਆ ਪੇ ਕਰਦੇ ਹਾਂ। ਮਾਲਿਕ ਉਹਨਾਂ ਦੀ ਖੈਰ ਕਰੇ, ਉਹਨਾਂ ਦੇ ਬੱਚਿਆਂ ਦੇ ਸਿਰ ਤੇ ਉਹਨਾਂ ਦਾ ਸਾਇਆ ਕਾਇਮ ਦائم ਰਵੇ। ਮਾਲਿਕ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਿਸੇ ਦਾ ਮੁਹਤਾਜ ਨਾ करे। ਮਾਲਿਕ ਉਹਨਾਂ ਦੇ तमाम तर नेक इरादे पूरे फरमावे। असद अब्बास कह रहे हैं मेरे दादे की शिफायाबी के लिए दुआ कर दें। असद अब्बास वास्ते दुआ करते हैं मालिक ਉਹਨਾਂ ਦੇ ਦਾਦੇ ਨੂੰ ਬਹੁਤ ਜਲਦ सेहत कामला आजला अता फरमा, मुकम्मल शिफा याब फरमा अपने करम दा सदका। मोहम्मद अली कह रहे हैं या अली मदद अलैहिस्सलाम। मोहम्मद अली साहब पीर मौला अली अलैहिस्सलाम मदद, मालिक तारी खैर करे, हमेशा खैर च रहो। अब्बास हाशमी कह रहे हैं माशाल्लाह बहुत अच्छे। अब्बास हाशमी साहब तारी बड़ी मेहरबानी, बहुत शुक्रिया, तुसा आप बहुत अच्छे हो। मालिक तारे ते करम फरमावे, हमेशा करम च रहो, सदा करम च रहो। मलिक तौकीर अब्बास भट्टी करें जाकिर साहब दुआ करना। मलिक तौकीर अब्बास भट्टी, मलिक तौकीर अब्बास भट्टी वास्ते दुआ पे कर दें मालिक, उन्होंने तमाम तर नेक इरादे पूरे फरमा, तमाम नेक दुआई पूरियां फरमा। मालिक उन्होंने अपने करम दा सदका अपने करम च रखी। सैयद खिजर अब्बास शाह कह रहे हैं या अली मदद। सैयद खिजर अब्बास शाह साहब पीर मौला अली अलैहिस्सलाम मदद, मालिक तेरी खैर करे, तेरी जिंदगी होवे। गुलाम हुसैन कह रहे हैं अस्सलाम वालेकुम या अली मदद। गुलाम हुसैन साहब अलैहिस्सलाम पीर मौला अली अलैहिस्सलाम मदद, हर घड़ी हर पलक खैर। कह रहे हैं मेरे कारोबार के लिए दुआ कर दें। मालिक जैगम वास्ते दुआ पे कर दे मालिक, उन्होंने कारोबार तरक्की अता फरमा, मालिक उन्होंने रिस्क वसी अता फरमा, मालिक उन्होंने बेबहा रिस्क अता फरमा अपने करम दा सदका। मलिक आसिफ कह रहे हैं या अली मदद। मालिक सब पीर मौला अली अलैहिस्सलाम मदद, मालिक तेरी जिंदगी करे, मालिक तेरी खैर करे, खैर च रहो। नादिर अब्बास कह रहे हैं औलाद के लिए दुआ कर। नादिर अब्बास को मालिक हयाती आला पुत्र अता फरमा, हयाती आला पुत्र अता फरमा। मालिक जो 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 सिकदे न औलाद नरीना वास्ते उन्हें सारे हयाती आले पुत्र अता फरमा। यूसुफ शराजी कह रहे हैं या अली मदद। यूसुफ शिराज साहब पीर मौला अली अलैहिस्सलाम मदद। आसिफ सुल्तान कह रहे हैं या अली मदद। आसिफ सुल्तान साहब पीर मौला अली अलैहिस्सलाम मदद, हर घड़ी हर पलक। जाहिद पहलवान कह रहे हैं या अली मदद। जाहिद परवान साहब पीर मौला अली अलैहिस्सलाम मदद, हमेशा खैर च रहो, सदा खैर च रहो, सदा खैर होवे, हमेशा खैर होवे। जाकिर गुलाम अब्बास नादिर कह रहे हैं या अली मदद। जाकिर गुलाम अब्बास नादिर कह रहे हैं या अली जाकिर मदद। गुलाम अब्बास नादिर साहब पीर मौला अली अलैहिस्सलाम मदद, खैर उन्हें इंशाल्लाह, खैर उन्हें इंशाल्लाह, खैर उन्हें सदा खैर च रहो, हमेशा खैर च रहो। अहमद बिन सिकंदर कह रहे हैं मेरे लिए दुआ कर दें। अहमद बिन सिकंदर वास्ते दुआ पे कर दे मालिक उन्होंने तमाम तर नेक इरादे पूरे फरमा, तमाम दिल दियां नेक दुआई पूरियां फरमा। राशिद अहमद कह रहे हैं या अली मदद। राशिद अहमद साहब पीर मौला अली अलैहिस्सलाम मदद, हर घड़ी हर पलक खैर, हमेशा खैर, सदा खैर। तवक्कल अब्बास कह रहे हैं मेरे लिए दुआ करना। तवक्कल अब्बास वास्ते मालिक दुआ पे कर दे हैं, उन्होंने तमाम नेक इरादे पूरे फरमा, तमाम तर उन्होंने दिल दियां दुआई नेक जो हैं तेरी ज़ात दे नज़दीक को तमाम तर पूरियां फरमा। सैयद तकी बुखारी कह रहे हैं मेरे लिए दुआ करना। सैयद तकी बुखारी वास्ते दुआ पे कर दें मालिक मुकम्मल तौर ते उन्होंने तमाम तर दिल दे इरादे, दिल दियां नेक दुआइयां पूरियां फरमा। अली इजाज खान कह रहे हैं पाकिस्तान के हालात की दुरुस्तगी के लिए दुआ फरमा दें। मालिक तेरी ज़ात नू करीम समझ के पिंदे हैं मालिक, खसूसन बाबुल हवाइज शहजादा हजरत अली असगर अलैहिस्सलाम दे ज़हूर दा सदका मेरा मालिक साडे मुल्क दी खैर फरमा, मेरा मालिक मुल्क पाकिस्तान दी खैर फरमा, मेरा मालिक मुल्क पाकिस्तान दी खैर फरमा। मालिक उलमाए हक्का दा साया साडे सर ते कायम दायम फरमा। मालिक असा सारिਆਂ ਨੂੰ अपने करम ਵਿੱਚ रखी, मालिक असा सारिਆਂ ਨੂੰ अपने करम ਵਿੱਚ रखी। मालिक अपने करम ਦਾ ਸਦਕਾ ਇਸ ਮੁਲਕ ਨੂੰ अपने करम ਦਾ ਸਦਕਾ इस मुल्क दी खैर फरमा, इस मुल्क पाकिस्तान दी खैर फरमा। मालिक मुल्क पाकिस्तान दी खैर फरमा, खैर फरमा, खैर फरमा। अपना खजाना गैब दे विचों मेरा मालिक मदद फरमा, मदद फरमा। मुल्क पाकिस्तान दी खैर फरमा। जो जो जित जित जो जो परेशानियां नो सारियां दूर फरमा। मालिक अपने करम दा सदका करम फरमा, करम फरमा, करम फरमा, करम फरमा। मुल्क ते अपना करम फरमा मालिक, इस मुल्क ते अपना करम फरमा। इलाही आमीन, अल्लाहुम्मा आमीन, सुम्मा आमीन। शहबाज हुसैन कह रहे हैं अच्छे रोजगार के लिए दुआ करें। शहबाज हुसैन वास्ते दुआ पे कर दे मालिक उन्होंने बेबहा रिज़्क़ अता फरमा, बेबहा सोना रोजगार अता फरमा, उन्होंने बेबहा रिज़्क़ अता फरमा। अपने करम दा सदका उन्होंने तमाम तर दुआवां कबूलो मंजूर फरमा। गुलाम हुसैन कह रहे हैं बेटे के लिए दुआ कर दें। गुलाम हुसैन
ਮਾਲਿਕ ਉਹਨਾਂ ਨੂੰ ਹਯਾਤੀ ਵਾਲਾ ਬਚੜਾ عطا ਫਰਮਾ। ਗੁਲਾਮ ਹੁਸੈਨ ਵਾਸਤੇ ਦੁਆ ਕਰਦੇ ਪਏ, ਮਾਲਿਕ ਉਹਨਾਂ ਨੂੰ ਹਯਾਤੀ ਵਾਲਾ ਪੁੱਤਰ عطا ਫਰਮਾ ਆਪਣੇ ਕਰਮ ਦਾ ਸਦਕਾ। बाबर अदनान कह रहे हैं मेरे लिए भी दुआ करना, मैं इराक में हूँ, मौला ਬਾਬਾ अपने ਰਵਾਨ ਇਰਾਕ मौला में है, अपने घर ਮਾਲਿਕ ਇਹਨਾਂ ਨੂੰ ਆਪਣੇ ਕਰਮ ਦਾ ਸਦਕਾ ਆਪਣੇ ਘਰ ਖੈਰੋ ਖਰੀਅਤ ਨਾਲ ਲਿਆਵੇ। ਮਾਲਿਕ ਇਹਨਾਂ ਨੂੰ ਆਪਣੀ ਹਿਫਜ਼ੋ ਅਮਾਨ 'ਚ ਰੱਖੇ। अहमद बिन सिकंदर कह रहे हैं मेरे वालिद के लिए दुआ करें। ਅਹਿਮਦ ਬਿਨ ਸਿਕੰਦਰ ਵਾਸਤੇ ਦੁਆ ਪੇ ਕਰਦੇ ਆ, ਮਾਲਿਕ ਉਹਨਾਂ ਦੇ ਵਾਲਿਦ ਵਾਸਤੇ ਜੋ ਦੁਆ ਮੰਗਵਾਉਂਦੇ ਪੈਣ ਮਾਲਿਕ ਕੋ ਕਬੂਲੋ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾ। ਕਰਮ ਫਰਮਾ ਆਪਣੇ ਕਰਮ ਦਾ ਸਦਕਾ, کرم فرما میرا مالک اپنے کرم دا صدقہ کرم فرما۔ علی حسین کہہ رہے ہیں السلام علیکم، ہمارے لیے بھی دعا کریں۔ علی حسین وعلیکم السلام، مالک تاری خیر کرے، سدا خیر چ رہو، ہمیشہ خیر چ رہو۔ شہباز حسن کہہ رہے ہیں التماس دعا جناب۔ شہباز حسن شہباز حسن واسطے دعا کردے پے، مالک اپنے کرم دا صدقہ انہاں دی تمام تر نیک دعائیں پوریاں فرما اور تمام نیک ارادے پورے فرما۔ سلطان شاہ کہہ رہے ہیں پریشانیاں ہیں دعا کرنا۔ سلطان شاہ صاحب واسطے دعا کردے پے، مالک اپنے کرم دا صدقہ انہاں دی تمام تر پریشانیاں دور فرما۔ وقار احمد کہہ رہے ہیں میرے والدین کے لیے دعا کریں۔ وقار احمد واسطے دعا کردے پے، مالک انہاں دے والدین واسطے دعا ہے، جو جو دعائیں منگویندے پے انہاں اپنے والدین واسطے مالک کو ساریاں پوریاں فرما اپنے کرم دا صدقہ۔ احمد بن سکندر کہہ رہے ہیں میرے والد کے لیے دعا کریں۔ احمد بن سکندر کہہ رہے ہیں میرے والد احمد کے لیے بن دعا کریں۔ سکندر انہاں دے والد واسطے دعا پہ کردے ہیں، مالک اپنے کرم دا صدقہ وہ جو جو دعا اپنے والد واسطے منگیندے ہیں مالک کو تمام تر دعائیں پوریاں فرما۔ حسن رضا کہہ رہے ہیں میری امی ابو کے لیے دعا کر دیں۔ حسن رضا انہاں دی امی ابو واسطے دعا پہ کردے ہیں، مالک انہاں دی خیر کرے، انہاں نو خیر چ رکھے، مالک انہاں نو ہمیشہ اپنے کرم چ رکھے اور انہاں دے سر تے سایہ انہاں دا قائم دائم رہے۔ باسط علی کہہ رہے ہیں میرے لیے بھی دعا کریں، میں دبئی آصف میں ہوں۔ علی مالک انہاں تے خیر کرے، کرم کرے، مالک انہاں دے تمام نیک ارادے نیک دعائیں پوریاں فرماوے۔ انتظار حسین کہہ رہے ہیں میرے ابو کی طبیعت خراب ہے، ان کے لیے دعا کریں۔ انتظار حسین مالک انہاں دے ابو نو شفائے کاملہ صحت کاملہ عاجلہ عطا فرما، انہاں نو مکمل طور تے شفا یاب فرما اپنے کرم دا صدقہ۔ سید رزاق علی شاہ کہہ رہے ہیں میری پریشانیاں ختم ہو جائیں، دعا کریں۔ سید رضاق علی شاہ واسطے دعا پہ کر دے، مالک انہاں دی تمام تر پریشانیاں دور فرما اپنے کرم دا صدقہ۔ حسنین نقوی کے بیٹے کی کامیابی کے لیے دعا کر دیں۔ حسنین نقوی دے بیٹے واسطے دعا پہ کر دے، مالک انہاں نو کامیابیاں عطا فرما، ہر ایک دے بیٹیاں بیٹیاں نو کامیابیاں عطا فرما، مالک ہر ایک دے بیٹیاں بیٹیاں نو خصوصاً شاہ صاحب واسطے دعا کر دے پہ انہاں دے بیٹے نو کامیابی عطا فرما اپنے کرم دا صدقہ۔ علمدار حسین کہہ رہے ہیں یا علی مدد۔ علمدار حسین صاحب پیر مولا علی علیہ السلام مدد، خیر ہمیشہ خیر۔ امداد علی کہہ رہے ہیں یا علی مدد۔ پیر مولا علی علیہ السلام مدد۔ امداد علی صاحب کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے؟ خیر چ رہو، سدا خیر چ رہو، ہمیشہ خیر چ رہو۔ قمر عباس کہہ رہے ہیں میرے لیے بھی دعا کریں، میں اکثر بیمار رہتا ہوں۔ قمر عباس مالک تانوں شفائے کلی صحت کاملہ عاجلہ عطا فرماوے، جو جو تکلیفاں ہیں مالک کو دور فرماوے، مکمل صحت عطا فرماوے۔ افتخار حسین کہہ رہے ہیں سلام یا علی مدد۔ افتخار صاحب پیر مولا علی علیہ السلام مدد، ہمیشہ خیر چ رہو، سدا خیر چ رہو، خیر ہوے، ہمیشہ خیر ہوے۔ علی اکبر خان کہہ رہے ہیں دعا کر دیں۔ علی اکبر خان واسطے دعا کر دے پہ، مالک انہاں دے تمام تر نیک دعائیں پوریاں فرما۔ سید اصغر عباس شاہ کہہ رہے ہیں میرے والدین کے لیے دعا کر دیں۔ سید اصغر علی واسطے انہاں دے والدین واسطے دعا پہ کر دیں۔ سید اصغر علی شاہ صاحب وہ اپنے والدین واسطے دعا منگویندے پین، اپنے کرم دا صدقہ انہاں دیاں جو انہاں واسطے دعا منگویندے پین مالک انہاں تے کرم فرما، انہاں دی تمام دعا قبول و منظور فرما۔ ذاکر بشیر حسین ترابی کہہ رہے ہیں یا علی مدد۔ ذاکر بشیر حسین ترابی صاحب پیر مولا علی علیہ السلام مدد۔ فیضان علی کہہ رہے ہیں یا علی مدد۔ فیضان علی جی پیر مولا علی علیہ السلام مدد، خیر۔ جاوید اقبال کہہ رہے ہیں بھائی میرے لیے دعا کریں، مولا اس سال مجھے بیٹا عطا کرے۔ جاوید اقبال صاحب دعا کر دے پہ شہزادہ علی اصغر علیہ السلام دے ظہور دا صدقہ مالک تانوں حیاتی والا پتر عطا فرماوے۔ کیسر عباس کہہ رہے ہیں یا علی مدد۔ کیسر عباس صاحب پیر مولا علی علیہ السلام مدد۔
अशरफ अली कह रहे हैं मेरे बेटे के लिए दुआ कर दें। सैफ अली अशरफ अली अशरफ अली दुआ पे करवाइंदे मालिक उन्हां नूं हयाती आला पुत्र अता फरमा अपने करम दा सदका। इंतज़ार हुसैन कह रहे हैं मेरी नौकरी का मसला है, परेशानी है, दुआ करें। मालिक इन्हां दी दुआ कबूल और मंजूर फरमा, मालिक इन्हां दी परेशानियां दूर फरमा, मालिक इन्हां ते अपना करम फरमा। चांडियो बलोच कह रहे हैं अस्सलाम वालेकुम या अली मदद। चांडी बलोच साहब पीर मौला अली अलैहिस्सलाम मदद, तुहाडी खैर होवे, हमेशा खैर च रहो, सदा खैर च रहो। शाबू गुजर कह रहे हैं या अली मदद। शाबू गुजर शाबू गुजर शाबू गुजर साहब पीर मौला अली अलैहिस्सलाम मदद। रजब शेख कह रहे हैं तबीयत नसाज है, दुआ कर दें। नजब शेख साहब नू मालिक शिफाए कुल्ली सेहत कामला आजला अता फरमा। राना शजावल हयात कह रहे हैं मेरे लिए भी दुआ करें। राना सजावल हयात मालिक इन्हां दियां तमाम तर दुआवां कबूलो मंजूर फरमा, अपने करम दा सदका, अपने करम दा सदका, अपने करम दा सदका, करम फरमा, करम फरमा, करम फरमा। यासिर खान बलोच कह रहे हैं मेरे लिए दुआ कर दें। यासिर खान बलोच वास्ते दुआ पे कर दे, मालिक इन्हां दे तमाम तर दुआवां कबूलो मंजूर फरमा, तमाम दिल दे नेक इरादे पूरे फरमा। फखर अब्बास कह रहे हैं मौला रिस्क हलाल का रोजगार अता फरमाए। इलाही आमीन, मालिक इन्हां नूं रिज़्क़ हलाल दा रोजगार अता फरमा, मालिक इन्हां ते करम फरमा, करम फरमा, करम फरमा, करम फरमा, अपने करम दा सदका। हसन अली कह रहे हैं या अली मदद। हसन अली साहब पीर मौला अली अलैहिस्सलाम मदद। रमजान खिची के लिए दुआ कर दें। रमज़ान खिची वास्ते दुआ पे कर दें, मालिक इन्हां दे तमाम तर नेक दुआएं पूरियां फरमा। मुश्ताक अहमद कह रहे हैं मेरे लिए भी दुआ करें, परेशानियां दूर हो जाएं। मुश्ताक अहमद कह रहे हैं मेरे लिए दुआ कर दें, परेशानियां दूर हो जाएं। मुश्ताक अहमद साहब वास्ते दुआ पे कर दें, मालिक इन्हां दी जो जो परेशानियां हैं वो दूर फरमा, अपने करम दा सदका। बाबर शाह कह रहे हैं तोहफा या अली मदद हमारे लिए औलाद की दुआ करें। बाबर अली शाह साहब पीर मौला अली अलैहिस्सलाम मदद, मालिक तुहानू हयाती आला पुत्र अता फरमावे। जैगम अब्बास कह रहे हैं या अली मदद। ज़ैगम अब्बास साहब पीर मौला अली अलैहिस्सलाम मदद। तजम्मुल शाह कह रहे हैं या अली मदद। तजम्मुल शाह साहब पीर मौला अली अलैहिस्सलाम मदद, हर घड़ी हर पलक, मालिक अपने करम दा सदका, मालिक अपने करम दा सदका, मालिक अपने करम दा सदका, मालिक अपने करम दा सदका। हुए रज के जशन मनावण चाहिदा, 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 रज के जशन मनावण चाहिदा। मौला हुसैन दे सोने अली असगर चंद रज के जशन मनावण चाहिदा, रज के जशन मनावण चाहिदा, रज के जशन मनावण चाहिदा, रज के शहजादा अली असगर दे ज़हूर दा सदका जो कुछ मंगदे आए ओ मिल जावना चाहिदा, रज के जशन मनावना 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 चाहिदा। पूरी कायनात नू पूरी दुनिया नू इस वेले हथ चाक उच्चा नारा लावना चाहिदा है, नारा हैदरी आली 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 आली। रज के जशन मनावना चाहिदा, रज के जशन मनावना चाहिदा, रज के जशन मनावना चाहिदा, रज के जशन मनावना चाहिदा। जो कुछ मंगदी ओ पावना चाहिदा, जो कुछ मंगदी ओ पावना चाहिदा, रज के जशन मनावना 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 चाहिदा। वो प्यास पे मैं प्यास पे
بھی ہنس کر بولا توحید کی مہکار میرے جھولے سے ملے گی، وہ قائم رخ حیدر کبھی حجت جو کرے گا، اس مہدی کو بھی تلوار میرے جھولے سے ملے گی۔ رج کے جشن مناونا چاہیے، رج کے جشن مناونا من چاہیے، رج کے جشن مناونا چاہیے، رج کے جشن مناونا چاہیے۔ وہ ظلم کی تاریخ کا بدبخت کمینہ، وہ ظلم کی تاریخ کا بدبخت کمینہ دریا پہ میری ازلی حکومت سے ڈرا تھا، ہتھیار اٹھا کے بھی وہ سہما تھا مجھ سے، ہرمل میری سانسوں کی سکونت سے ڈرا تھا۔ رج کے جشن مناونا چاہیے، رج کے جشن مناونا چاہیے۔ حیدری نعرہ لاونا چاہیے، حیدری نعرہ لاونا چاہیے، نعرہ حیدری علی حیدر۔ رج کے جشن مناونا چاہیے، رج کے جشن مناونا منا چاہیے، رج کے جشن مناونا چاہیے، رج کے جشن مناونا چاہیے، رج کے جشن مناونا چاہیے۔ رج کے جشن مناونا چاہیے، رج کے جشن مناونا چاہیے، رج کے جشن مناونا چاہیے، رج کے جشن جشن مناونا بولو بولو سخی شعباد کلام مولا تمام تر دعاواں قبول و منظور فرما۔ الہی آمین۔ مالک تیری ذات رو کریم سمجھ کے پندے ہیں، شہزادہ علی اصغر علیہ السلام دے ظہور دا صدقہ جو ساڈے دل دیاں نیک دعائیاں نو پوریاں فرما، جو میرے ذمے دعائیں لائیاں گئیں نو پوریاں فرما، ساڈے ملک پاکستان دی حفاظت فرما، ساڈے ملک پاکستان دے وچ چین سکون عطا فرما، ساڈے ملک دی خیر فرما، ساڈے ملک دی خیر فرما۔ مالک ساڈی خصوصی دعا ہے ساڈے 12ویں آقا دی زیارت نصیب فرما، الہی آمین، ہادی مادی دی زیارت نصیب فرما، الہی آمین، حجت القائم دی زیارت نصیب فرما، الہی آمین، اللہم آمین ثم آمین، اللہم صلی علی محمد و آل محمد۔